جیہڑا عمران ہیگا مولوی۔ آؤ جی میاں صاحب، وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ہاں میاں صاحب، ٹھیک ہو؟ اوہ وی اپنے ایسے سیکنڈ وی رشتے دار اپنے۔ فرق ہو گیا، فواد۔ ہاں جی، رہندے ایتھے سیکنڈ۔ زمین لئی اے، اوتھوں گزارا ہے۔ اوہ کیہڑے ہوندے ہونے، اوہ سارے تاں باہر، اک اسلام آباد رہندا، اک باہر رہندا۔ تے جیہڑا اوہ بنگال دا فرق، اوتھے ایمبیسڈر اے، جیہڑا ایہہ فہد اے، ایہہ امریکہ ہوندا اے، اج کل آیا دا اے۔ چھوٹا فیصل ای ہوندا اے۔ اوہ کدی کدی جاندا۔ اوہ وی اوہدا ایتھے بدھو لگا، اوہنے کی لین جانا؟ جاندا نہیں کدی کدی۔ ہاں، کدی کدی پیسے پوسے گھٹ ودھ ہونے تے لین چل جاندا ہونا، ہور اوہنے کی لین جانا اوتھے۔ حفیظ صاحب فوت ہوئے سی، میلے والے پتہ تینوں، ایکسیڈنٹ ہو گئے پچھلے سال۔ میرے کول بہت گھٹ آن جان۔ اچھا، میرے کول گھٹ اے۔ اچھا، اوہ میرے کول پے جانا جی، کوٹ والی سڑک توں نیڑے۔ اوہ سیم لائن توں پہلا پنڈ اے۔ کنہاں دا؟ میلواں دا، وچ جانا۔ ہاں، پہلا پنڈ۔ پہلا پنڈ اے۔ تے علی، ہن اپنے سنیاری دے اتے جائے۔ میں جاندا جاندا تے پنڈاں نوں۔ میں جاندا تے پنڈاں نوں۔ اک نمبر اے۔ ہاں جی۔ اچھا، میں سمجھدا سنیاری دا تے ڈڈیالے مانکا اک نمبر اے۔ اک جیہڑا لنگھیا سی، ایہدی وی تھوڑی سی تے ڈڈیالے دی وی تھوڑی سی۔ ہاں، اوہ دو چار گھر اے۔ تے ہن کافی ہو گئی۔ اچھا، ہن میرا نام، میرا بہت ٹائم ہو گیا، گیا ہی نہیں ہے، میں فیر کہیں نہیں۔ نہیں، ہن تاں آبادی بہت زیادہ ہو گئی جی۔ اچھا جی۔ جگہ خالی تاں نظر آئے، کوئی گھر ہو جانا حیران کہ دسو۔ بھائی شہر دے وچ جا کے موٹر وے لنگھن لگ پئی، اوہ کلر تے مینوں گاڑی سوہنا بن گئی۔ اک جیہڑا جی سانوں سمندری توں روڈ دتا نا، اوہنے بڑا سمندری توں کیہڑا روڈ جی؟ جیہڑا آ گیا اوہدے بائی پاس توں اوہدے پاسے اپنا، اوہ نہر دے کولوں فیر جاندا اپنا، فیر آ جاندا اپنا جیہڑا چمنیل جا سراج دے کولوں، سراج دے وچ لنگھ کے جاندا، ہاں، ہاں۔ اوہ روڈ دی گل کردا۔ جھال توں پرھاں نوں ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑا چمنیل جھال توں ہوندا۔ چمنیل جھال توں پرھاں نوں ہوندا۔ نہیں، ادھر چمنیل جھال توں پہلے جیہڑی نہر تے پے گئی، چمنیل جھال توں سدھی نہر اگے ہوندی سی، کیا کہیدا سی؟ اپنے ٹنگ دے تل نال روڈ نکلدا سی سمندری نوں۔ نہیں، نہیں، اوہ تے بہت اگے نا۔ ہاں۔ جھال توں پرھاں نوں جاندا اے اگوں دیالپور نوں۔ نہیں، اوہ تے جاندا، جیہڑا جاندا دیالپور نوں نہیں، اپنے ہرسا کوٹ نوں۔ ہاں جی۔ تے اوہ باہروں باہر نکلدا نا۔ اوہ سدھا روڈ نال مڑ کے سراج دے سامنے وچوں دی ہو کے سراج نوں شارٹ کٹ ملدا جی۔ اچھا۔ اتھوں دی ہو کے کوئی سراج دے وچوں جا کے۔ ایہہ نواں بنیا وا کوئی روڈ؟ ہاں جی۔ ایہہ نواں یا پرانا وا؟ ہاں جی، نواں بنیا۔ اچھا۔ ایہہ راؤ کاشف دے دور چ بنیا تاں بہت اچھا سہولت ہو گئی ساری۔ کیونکہ ہرسا کوٹ وی میری خالہ رہندی اے۔ سمندری سانوں اس ہو گیا نا، ایہناں نوں گجراں دے اتے سارا کجھ۔ ہاں۔ گھم کے جانا پیا۔ ہن فاسٹ اے۔ تسی اگر گھنٹے جاندے سی نا، ہن تسی 15 منٹاں چ جان لگ پئے اس روڈ دی وجہ نال۔ کہ پہلے تسی ٹانڈے نوں ٹچ کرنا، فیر تسی سمندر جانا، تے ہن تسی اوہ مین سڑک تاں ہے، وڈی سڑک اے۔ اوہ کجھ ایسا میرے خیال کوئی 30 فٹ سڑک اے۔ کیا بات اے جی۔ اک اوہ بڑی بڑی زبردست بنی۔ اچھا، اک جائیے بچکوٹ کھبے جائیے، پہلے کیہڑا پنڈ ہوندا اے؟ ایہہ اپنا تیرا نتھو کوٹ آ گیا پہلے۔ ہور؟ اچھا، ٹھیکری آ گیا۔ ہاں، ٹھیکری آ گیا۔ پہلے ٹھیکری ہوندا اے۔ پہلے نتھو کوٹ آ۔ نتھو کوٹ پہلے آندا، میں تاں ٹھیکری سارا کجھ۔ ٹھیکری وی میری خالہ ویاہی ہوئی اے۔ لو جی۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ تاں ٹھیکری اپنے سنیاری اپنے دے پنڈ دی رشتے داری آ۔ تہاڈے تہاڈے دادکیاں دے سارے۔ ٹھیکریاں وی لمے پنڈ دی بہت رشتے داری آ۔ میر صاحب وی کیلیفورنیا دے اپنے گیس تے اوہناں دے بہت ٹھیکریاں تقریباً آلموسٹ پنڈ جیہڑا نا جی، اوہ چل گیا شہراں نوں نکل گیا۔ ہاں جی۔ سارے تقریباً ہجے تسی ویکھ لو جا کے بہت حنیف صاحب اوہ ٹھیکریاں دے سی جیہڑے اوتھے اپنا ڈسکورڈ AUC لگے سی ایجوکیشن چ، اج کل ریٹائر ہو گئے نا۔ لو جی، اپنا پنجابی بھرا بیٹھے گپ شپ لا رہے آ۔ بہت گھٹ اے۔ تے میں فلمائز کرنیا واں۔ اودوں جانا شروع کیتا جدوں ساڈی مشیرا دی شادی ہوئی۔ اچھا، اچھا، اچھا۔ تے اس توں پہلے بہت گھٹ۔ علیم صاحب آئے آ جی۔ علیم صاحب، تہاڈا پنڈ کیہڑا جی؟ لہری۔ نمبر کی آ؟ 173۔ 100؟ 73۔ اچھا، اچھا۔ 173 جی۔ گاہبے۔ لو جی، جیہڑے دیکھن والے دیکھن، اسی ایہناں دے پنڈ جاواں گے، وی لاگ کراں گے۔ آج چوہدری اصغر صاحب لمبے پنڈ دے، ایہناں دا وی لاگ ہو چکیا وا۔ چوہدری سجاد حسین فرام کینیڈا۔ السلام علیکم۔ پنڈ سکرنڈیاں، نمبر کی جی پنڈ دا؟ 174 گاہبے۔ 173؟ 174۔ 174 گاہبے۔ اسی ایہناں دے نال جانا جی، سکرنڈیاں پنڈ۔ سکرنگیاں۔ تے منا جی، منا جی۔ عمران، میاں عمران صاحب۔ میاں عمران صاحب۔ فرام فیصل آباد۔ فرام فیصل آباد۔ 200؟ 220۔ ایہہ کتھے جی؟ ایہہ ساڈے محلے دا نام پرانا 220 گاہ۔ اچھا، 220 گاہ پیا۔ لو، ایہہ شہر چ ایہناں دا پنڈ آ گیا جی۔ نزد ڈیرہ بھولا گجر۔ نزد ڈیرہ بھولا گجر جی۔ 220 گاہ۔ ایہی پیندا نا شہر دا۔ پنڈ پنج ایہی۔ رے بے ہونا وا، گاہ بے نہیں ہونا۔ گاہ بے ہی اے، رے بے کتھوں آ گیا؟ بھائی، ایہہ رے بے آ۔ ایہہ رے بے اپنا؟ ہاں جی، ہاں جی، رے بے۔ ہاں، رے بے ہی ہوئے گا، گاہ بے نہیں، رے بے۔ میں کہیا وی کھٹو وچ۔ ہاں، گاہ بے تاں گوگیرہ والا کول ہی نا سارے۔ ہاں جی، ہاں جی، گوگیرہ۔ ہاں جی۔ RB۔ RB، رکھ برانچ۔ ایہہ جیہڑی نہر اک GB سی، گوگیرہ، گاہ بے، GB تے GB جیہڑا جھنگ برانچ۔ ہاں، جھنگ برانچ، اوہ جھنگ برانچ ہے۔ اوہ گوگیرہ برانچ۔ ہاں جی، ساڈی گوگیرہ برانچ ہوندی ساری۔ اچھا، اوہ دونے نہراں گوگیرہ برانچ دے ناں توں؟ اک تاں پنواں کہو آ کے جاندے پہلے۔ ایتھوں دی پچھوں اک ہی نا قلعیاں دی نہر جیہڑی آندی اے، ہاں۔ اوہ اگوں جا کے دو ہوندیاں نیں۔ دو، لیکن فیر دونے گاہ بے چلدیاں نیں۔ ہاں جی، دوویں گاہ بے۔ وقاص صاحب، دیکھو، بڑی حیرت دی گل اے کہ اک نہر جیہڑی آ رہی، کہ دو ہو رہیاں، دونے گاہ بے دے ناں تے چل رہیاں۔ ہاں جی، دو سیپریٹ کردیاں جی۔ ہاں جی، سیپریٹ۔ اوہ جا کے اپنا وقاص صاحب، ایہہ گاہ بے تسی دیکھو، اک سائیڈ توں مرید والے تک جا رہی اے، دوسری وڈی عمر کافی اگے جا رہی اے۔ کمالی تک جاندی اے۔ کمالی تک۔ نہراں دیاں گلاں کرن ڈئے آ جی، پنجابی ویر بیٹھے۔ تے چڑھدے پنجاب دے جیہڑے ویر آ، ساڈا پروگرام دیکھدے آ۔ نہری پانی وی پورے علاقے چ نہیں ہیگا، سارے ٹیوب ویل دی بھری۔